فرمائنے پہلا میں چارے وچوں اوہ بندے جڑا تلاوت کریں دے قرآن دی جنت سکھاتی ہے جھے مسلمان. سبحان اللہ. حضور فرمیندن اگے پیچھے قرآن پڑھو ایک حرف دے بدلے دہنے کیا رب دیندے لیکن ماہ رمضان جو تلاوت کرو ایک حرف دے بدلے عرشی والا رب 70 نیکی دیندے. فرمائنے پہلا ہے جیڑا تلاوت کرے دے قرآن دی جنت مشتاق تھے جوان دی ومطعم الجیان سینو چھاکڑ ہے. فرمائنے جڑا عزت کرے دے مہمان دی جنت سکھاتی ہے کامل ایمان دی. وحافظ اللسان تریجا ہوئے جڑا حفاظت کریں دے اپنے زبان دی جنت سکھاتی ہے مسلمان دی. والصائم فی شہر رمضان فرمائنے جڑا چوتھے جڑا قرآن دی عزت بھی کرے سے قرآن دی تلاوت کرے سے ماہ رمضان دے تراویح بھی ادا کرے سے جدو مدنی دے حکم نال روزہ رکھے سے جدو خوش کرنے ماہ رمضان جنت دا سکھدا کھڑا ہوندے کتے مکانے. ربا جڑا روزہ رکھیں دے کرم فرمانی حکمائیں کنے بھجوامی. مسلمانوں اساں لوگ سے جڑے اگر کوئی گنہگار ہوئے نیکی والے پاسے آوے اساں اعتراض کرن شروع کر دیں دو میاں ہے تو گنہگار چڑا روزے جو رکھیں اس کا جنت مل پوسے. خدا دی قسم مدنی دا عاشق بالیقین جن سینے وچ وسدا سید المرسلین اندے اتے راضی رب العالمین نا پوچھ دی ہوندا نا حضرت جلال الدین. سبحان اللہ. حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرمائن ایک عورت نیکوکار ہے رب رسول نال کرے دی پیار ہے لیکن دا گھر والا چور ہے تے بدکار ہے ہمیں کچھ دیندا نہ دیندا بی بی دا دل نہ رب دا سجدہ کھلدا نہ بی بی دا دل گھر والے دا گلا کرے. فرمائنے جیرے ویلے سن چور دا ڈھلیا تے عقل واپس ولیا ایک ہر گھر والی دے میرے آئے آدھے میں تیرے نال پھیر کیتیے تے سفر نال لیتیے ہون منگ تو تیرے مامائے منگن تیرے ذمے پیرنگر میرے ذمے. مسلمانوں آج سجن دھیری بھیڑی سج گھر والے کو تو شوق قبلے دے ڈرانے دے لیکن وہ بی بی نماز جو ہے اس والی نماز کی ہے وہ کہ سید میرا حق رسامر چاہدی ول منت لا چا تے کوئی بھر دے دیا وضو کر سر سجدے جھکا جا جد